حدیث پاک کے سیاستہ دی قصوری صاحب حدیث پاک کے کہ جیڑی عورت اپنے خامن نو تکلیف دے وے نا دکھ دے وے جیڑی عورت اپنے خامن نو دکھ دے وے تکلیف دے وے نبی علیہ السلام نے فرمایا جنت جیڑی حور ہے نا جیڑی اس بندے نو جنت جا کے لبنی او حور اس عورت دے خلاف بد دعا کر دی آدھی تیرا کاکھ نہ روے انہوں دکھ دیتے ہی جڑا چاند گھڑیاں دا تیرے کل مہمان ہے ان قریب تے میرے کل آنا لے یہ حدیث پاک او بچے چپ کرو لنگر دینے تو توجہ کرنا بھائی حدیث پاک کی ہے کہ جڑی عورت خامن نو دکھ دے وے ڈرے تے نہیں بیٹھے توڑ آواز نہیں جان دی آکو سبحان اللہ جیڑی عورت خامن نو دکھ دے وے جنت اچ بیٹھی ہور اس عورت دے خلاف ساڑھے سرگودے دے علاقے جب مولوی صاحب نے نا اے حدیث سپیکر تے بیان کی تھی تے مولوی ہو سی جڑا دا نبی نہیں جانتے کل کا نہیں پتا انہوں نے جو بیان کی تھی تے مسیحیوں نکلا تے ایک طالب علم نے آکا حضرت جی خیر ہے اس آکا کیونکہ آکا حدیث بیان کی تھی گھر خیر ہے مولوی صاحب آکا جی خیر ہے کیوں کی ہویا اس آکا جی تُسی اگے درس قرآن دیں دے سواج درس حدیث اس آکا کیوں یہ حدیث نہیں ہے اس آکا ہے طالب علم آکا حدیث تے اعتراض ہی نہیں میں نے ایک گل دسو کہ رولا کی استاد نو دسنا پیا مولوی نو اس آکا جی گھر دی نال جھگڑا ہو گیا گربان بھی نپے ہستے چاٹ لتھا بھی کر لے اس آکا استاد جی یہ چاچی سنانی سی یہ سپیکر تے کیوں سنائی جے مولوی آکھیا بھی میں آکھیا بھی پنڈ دے امام دا حال ہے پتہ نہیں مقتدیاں دا کی حال ہے اس واسطے میں سارے سپیکر تے سنا دی بس سارے دی گل بن گیا ہن جس وقت اس اے گل کیتی نا طالب علم نے آکھیا استاد جی گل دسو اے حور رہندی کتھے اس آکھیا جنت وچ اس آکھیا تے جنت کتھے آکھیا سات آسمان تو اٹھتے کب سات آسمان زمین تو پہلا آسمان کنا دور ہے مولوی آکھیا بھی 500 سال لگ دیں پہلے تو پھر دوجا اس آکھیا پہلے دی موٹائی بھی 500 سال پھر اس تو اگلا دور 500 سال پھر دوجے دی موٹائی 500 سال اس آکھیا مختصر ایوے ہر آسمان دور بھی 500 سال ایک دوجے تو ہر آسمان موٹا بھی 500 سال دی مسافت 7000 سال لگ دیں آسمانوں نو عبور کر اتے جنتاں تے جنت دے وچ اس طالب علم آکھیا استاد جی یہی تے گل سمجھانا چاہنا جے توانوں چاچی کولو چھتر پوے ایڈی دور حور نو پتہ لگدا ہے اسی غریب درود پڑھی ہے مدینے حضور نو پتہ نہیں لگدا آدھا نبی کو کل کا پتہ نہیں نبی کو پیٹ پیچھے کا پتہ نہیں بھئی سرکار نو نہیں پتہ لگدا استاد کوئی گل نہیں ایتھے چاچی کول پئی نا تے حور دا غیب من گیا قبر وچ فرشتے کول پے گا حضور دا بھی من نہیں جائے کہ یہ انج ہوندے نا لاتوں کے بھوت باتوں سے نہیں مانتے ان شیطان دا علم مان لیندے جی ہر جگہ شیطان موجود ہے